لمی رو کے عام اجازت ہی جے اگر منور تھڑکے تے تاریخ اچ واضح پڑیا ہے گل نہیں کردہ پیا تکے تے تاریخ اچ واضح پڑیا ہے کیونکہ ہاں دور فاروق اعظم دا بم آیا ملک عرب بچ کوڑا مار فاروق اعظم نے فرمایا ملک عرب بچ روایتاں دو نے ایک کے چلت ماری ہے دوئی ہے کوڑا مارے ہے میں جملہ پیش کر رہا کہ ہاں دور فاروق اعظم دا بم آیا ملک عرب بچ کوڑا مار فاروق اعظم نے فرمایا ملک عرب بچ اے بول زمین دسا میں کو انصاف فاروق نے نہیں کیتا یا پاک نبی دی الفت دا 10 جام فاروق نے نہیں پیتا گل سن کے ہلنا رک گیا وہ مسلم ملک عرب دی تعظیم قطن میں نہ بھولنا تو مسلم ملک عرب دی اس گل تو صاف معلوم ہوندہ ہے سچ عدل فاروق اعظم دا حضور اس گل تو صاف معلوم ہوندہ ہے سچ عدل فاروق اعظم دا گیا عدل دے باب چسے تو راج عدل فاروق اعظم دا اودن تو لے کے آج توڑی تاریخ منور فرمایا ویک عدل فاروق اعظم دا بام بجن تے یراب تے نہیں ویک عدل فاروق اعظم دا بام بجن تے یراب تے نہیں آیا لمی رو کے عام اجازت ہی جی اگر منور تھڑکے تے تاریخ جوازے اپڑیا ہے گل نہیں کردہ پیا تکے تے امتی سرکار دے ایکا کر کے جدان دار فاروق دے ڈھکے تے اودان دریا نیل بھی چل پیا عمر فاروق دے رکے تے اودان دریا نیل بھی چل پیا عمر فاروق دے رکے تے